ارشاد ہے جی کہ دل نبی دے نظارے کولو رجدائی نہیں، دل نبی دے نظارے کولو رجدائی نہیں، سونائی ہو جی آ جگ وچ لبدائی نہیں، سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ آپ آکھیا خدا جبرائیل تو جا، آپ آکھیا خدا جبرائیل تو جا، جا کے سونے نو لیا عرش سجدا ہی نہیں۔ تتی ریت تے وی کلمہ توحید دا پڑے، تتی ریت تے وی کلمہ توحید دا پڑے، میرے آقا دا بلال کلمہ چھڈ دا ہی نہیں، میرے آقا دا بلال کلمہ چھڈ دا ہی نہیں۔ اے غار وچ نال، اے مزار وچ نال، اے غار وچ نال، اے مزار وچ نال، میرے آقا نو صدیق کلا چھڈ دا ہی نہیں۔